وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزقك طولا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد وعجل فرجہ رب صلی اللہ محمد وآل محمد الہی مجلس عظیم بارگاہچ قبول فرما۔ میرے اللہ اس شہر دے جتنے مرحومین مومنین و مومنات حاضرین مجلس تے مرحومین اور خصوصاً بانیان مجلس رضا بھائی اور بہلول بھائی دے گھر دے جتنے مرحومین اور جنہ دے اسال ثواب سے صف ماتم بچھائی گئی الہی ذکر دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما آمین۔ سارے آکھ دے ہوئے میرا اللہ جتنے بیماران دی شفا یابی واسطے سن دعاواں کھیاں جاندی ہیں اور جڑے بزرگ عزادار مومنین و مومنات صفی ذات تشریف فرمانے الہی ذکر دا صدقہ انہوں شفا کاملہ و عاجلہ عطا فرما۔ جڑے بے اولاد نے انہوں اولاد نرینہ عطا فرما۔ جڑیاں جھولیاں سکھدیاں پئیاں میرا اللہ اس ذکر دا صدقہ انہوں حیاتیاں لے ماتمی پتر عطا فرما۔ خصوصی آمین رکھا ہے میرے اللہ جڑے بے رزق اور قرضدار نے انہوں والی مشہد خزانے چو رزق کثیر عطا فرما۔ جتنے شیعہ سنی بھائی آج دی مجلس آزاد شریک ہوئے اور وہ لوگ خصوصاً جنہ دعا دے ہتھ حسین بادشاہ دے ذکر چاہیں میرا اللہ انہوں واسطے بہت بڑی دعا ہے کہ بڑی جلدی انہوں لوگانوں زواری کربلا نصیب فرما، زواری شام زواری مشہد حکم نصیب فرما۔ کروڑ ہا دعا کریے سخی حسین دے ممبر تے تو پھر ہر عزادار دی علی ولی اللہ پڑھنا لے دے نتیجے علی دعا ہے کہ میرا اللہ اس ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث ولی اللہ سر حجت دوران امام زمن دا جل ظہور فرما۔ دعا دی قبولیت واسق درود باواز بلند تلاوت فرماؤ۔ مجلس آزادی قبولیت باہرویں آقدی آمد و سلامتی واسطے سارا مجمع مل کے بلند صلوات تلاوت فرما۔ اجازت ہے میں نوکری دا آغاز کروں۔ حکم دی تعمیل ہو گئی، امام علیہ السلام دے نوکران دے چہریاں دی زیارت ہو گئی اور علی اکبر دے بابے دے نوکر دی فہرست وچ تہاڈا تے ساڈا نام درج ہو گیا سی۔ کسے بندے تے سوال کرو کہ چنگے کام کیوں کر دیں وہ تو نقصی جنت جانا ہے۔ ایک لمحی انتظار نہیں کرایا اور ایک سیکنڈ ہی جناب دا ضائع نہیں کیتا۔ ہر مسلمان دا دل ہے میرے کو کوئی ایسا عمل ہو جاوے اللہ راضی ہوئے تو میں جنت ٹور جاؤں۔ ٹھیک ہے سائیں، عبادت کر رہے کوئی تو جنت جان واسطے، کسے نال بھلا ہو رہے سائیں تو جنت جان واسطے، کسے نال نیکی ہو رہی ہے مرشد وہ دے کو پوچھو اکسی اللہ راضی ہوئے تو میں ایک باری بولے میں حسین دے نوکر عزادار ماتمی دا ایک معیار ہی اپنا ہے 4:17 نے انہاں 17 اگر سمجھ آوے تو میں 17 قصیدے دی پڑھن لگا۔ ہر بندہ کوئی نہ کوئی ایسا طریقہ کوئی نہ کوئی ایسا رستہ کوئی نہ کوئی ایسا عمل ڈھونڈ رہے ویکھ رہے بھائی اس عمل دے بعد اللہ میرے تے راضی ہو جاوے تے میں جنت ٹر جاواں، میں جنت لب جاوے۔ ماتمی دا سر ہلیا تو میں دکھ لگ سی، میں 4:17 ونڈ کر کے آکھ رہا کہ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے، وہ جہان والوں کو جنت کی ہے تلاش، حسین والوں کو جنت تلاش کرتی۔ سارے بولے آئے جنت امام علی حیدری۔ مہربانی سے کلین بھائی بہت شکریہ۔ جہان والوں کو پھر آکھ دینے سے رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے، جہان والوں کو جنت کی ہے تلاش، حسین والوں کو جنت تلاش کرتی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدات بلند صلوات۔ للہ رب العالمین۔ السلام
والسلام على اشرف الانبیاء والمرسلین بلند صلوات۔ قصیدہ پڑھیے۔ میرے تو پہلے بھی امام حسین دے میرے تو بہترین پڑھن والے پڑھ گئے، میرے بعد بھی بڑے دو خوبصورت نام ممبر تے بیٹھن، جناب حیدر رضوی صاحب، بھائی حیدر عباس صاحب، مالک عزت رزق بخت مزید اضافہ فرمائے۔ اگر جناب دا مزاج ہوئے تو میں ایک سطر قصیدے دی پڑھ دیں۔ فضائل دا مقصد ہوندہ ہے بھئی اگر پڑھن والا پڑھ رہے تو سنن والا سن کے مسکرا بھی پوے، وہ داد بھی ہے، مرشد تے دعا بھی ہے، تو بس تھوڑی تھوڑی چہریاں تے مسکراہٹ لے کے آؤ تو میں قصیدے دا آغاز، فضائل دا آغاز بی بی پاک دی عظمت تو کر رہے ہیں۔ شیعہ سنی بھائی تشریف فرماؤ، منڈی باولدین میرا گھر ہے اپنا، کدی میں ذاکر بن کے تے کھلوتے ہی نہیں، صرف اسی جو کو جہاں تہاڈی دعا دا صدقہ حکم دی تعمیل آئی وہ ہو گئی، تہاڈے چہریاں دی زیارت آئی، امام علیہ السلام دے نوکر دی فہرست وچ میرا نام درج ہو گیا، جتنی میرے حق دی دعا ہے وہ فضائل میں شروع کر رہے ہیں، قصیدہ وہ بھی مل جاسی، او دے بعد جڑا حصہ کیا نے مصائب دا تے سلام کریے۔ طاقت نہیں، جدوں ہی بی بی دا فضائل قصیدہ پڑھیا، ہر عزادار نو دسیا بھئی اتنی جرت نہیں، اوقات نہیں، بساط نہیں کہ شہزاد بی بی پاک دی عظمت سے کلین بھیرا پڑھی جاوے، مگر چونکہ خیرات جو بیلول بی بی دیاں پتران دیئے وہ پھر خیرات ہوئے تو پھر اس تے ایمان ہے، ممبر تے کھڑ گیا تو میں دو سطران جناب نو دستان جو بی بی دی عظمت کتنی بلند ہے۔ پڑھئے قصیدہ سید۔ کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں، کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں، کچھ ایسے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کچھ ایسے محمد شفا چہرے تے نا تھوڑی تھوڑی رونق لے آؤ تو پھر چوئی صاحب دعا ہو جائے تو آن دا مقصد حل مرشد۔ شفا دیکھتے ہیں، کچھ ایسے محمد، کچھ ایسے محمد شفا، من ویکھو کچھ ایسے محمد شفا، نہیں سارے نہیں بول رہے، لطف آوے تو پھر دعا کرے، کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں، دلیل دے لگا وجہ کیے وہ زہرا کی طاہر ردا دیکھتے ہیں۔ مہربانی جی، مہربانی جناب، ٹھہرو بھائی، بڑی مہربانی جی، بہت شکریہ۔ کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں، حیدری بڑا سونا استقبال، عظمت سیدہ مرشد دعا کر سو، قصیدہ بی بی دا ہوئے تو پھر بی بی دا نوکر بیٹھے ہو، من بی بی دا پترہ دے ماتمی ہو، من تو حوصلہ فضائی تو بڑھن دیئے، کوئی توضیح نہیں کیتی، میں سطر پڑھئے، کچھ ایسے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم شفا دیکھتے ہیں، وہ زہرہ کی طاہر، اچھا بولے وہ زہرہ کی طاہر، ذرا سری ہلا دے وہ زہرہ کی طاہر، کوئی لمبی توضیح نہیں، میں منڈی باولدین کھڑا اور اتنے سوڑے عزاداراں شیعہ سنی بھرامج کھلا، ایک لفظ بی بی دا لقبے ام ابیہا، ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دیوی ماں، تے میں سطر پڑھ رہے ہیں، نبی دیکھنا چاہے جب آمنہ کو، نبی دیکھنا چاہے جب آمنہ کو، تو پھر پیار سے فاطمہ دیکھتے ہیں۔ مہربانی سار افاق بھائی، مہربانی جی، مہربانی جی، علی علیہ السلام، علی علیہ السلام، مرشد مہربانی جی۔ خواہ صاحب تھوڑی دی مدد کرو، اور حیدری مہربانی مرشد، امام حسین دی جتی دا صدقہ عزاداراں دی قدم قدم خیر ہوئے،
اچھا ایک باری نظر کافیہ دراہمن واسطے میں پھر آخر مرشد کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر ردا دیکھتے ہیں. ام ابی حضرت ترجمہ منڈی والوں کے نبی دیکھنا چاہیں جابا میں کو تو پھر پیار سے فاطمہ دیکھتے ہیں. ایس شعر واسطے قصیدہ شروع ہوئے. ملک جی فخر بھائی بڑا لطف والا شعر ہے. یقیناً میرے بزرگ سر بھی ہلا دے سن تو نہ تیرازیاں جوان دا سر نہ ہلے یا زبان ہلے یا ماتم اللہ ہاتھ اٹھے. جناب بلال نو آزان دیون تو روکیا گیا او بی بی دی دہلیز تے آگے کتنی کو دعا کر سکتے ہو. بی بی فرمایا چاچا بلال پریشان ہو. سیدہ پریشان اس وجہ تو آمین آزان دیون تو روکیا گیا میری سینہ کیا پریشان نہ ہو. وہ مسلح تے آئے دعا دے ہاتھ چاہے ردا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں فاطمہ دیکھتے ہیں. کافیہ ذہن وچ رکھو بی بی مسلح تے آئے دعا دے ہاتھ چاہے خالق کائنات دی بارگاہ اس دعا منگ کے مسلح تو اترے. بی بی فرمایا چاچا بلال پریشان نہ ہو وہ پریشان نہ ہو وہ پریشان نہ ہو وہ جنہوں نے بھی روکا ہے تجھ کو عزا سے جنہوں نے بھی روکا ہے تجھ کو عزا سے میں دیکھوں گی کیسے صبح دے. آخر تک ہاتھوں میں اونچا ہے دری مرشد حق کسی دا محتاج نہ ہو جناب. سر بڑی مہربانی بہت شکریہ. میں پھر آنکھ دینا جناب میں پھر آنکھ دینا جنہوں نے بھی روکا ہے تجھ کو عزا سے میں دیکھوں گی کیسے صبح دیکھتے ہیں کچھ ایسے محمد. ایک بڑا وڈا اعتراض کیتا جاندہ ہے او جی پھر پڑھ دینے آفاق بھائی نوکری جو ہے جنہوں نے بھی روکا ہے تجھ کو عزا سے میں دیکھوں گی کیسے صبح دیکھتے ہیں کچھ ایسے. اعتراض ہے کہ بھائی شیعہ نے حیدر قرار تھوڑی زندگی ہوئے جی امام حسین علیہ السلام ازاداران دے ویڑے وستے رانے سے کردہ صدقہ اونا کہ جی شیعہ نے حیدر قرار لکھن دے حساب پیسے بھر کے تے کربلا جان دے. تسی دسو بھائی کربلا جان واسطے مذہب دی لوڑ ہے سائیں بادشاہ حسین نو منن واسطے کسے مکتبہ فکر دی لوڑ نہیں. جڑے ظاہر ہوتا عید کر سو جڑے نہیں گئے اللہ تعالیٰ لے جاوے اوتھے جا کے ویکھو ہندو بھی نہیں سکھ بھی نہیں کرسچینی نے ہر مکتبہ فکر دا بندہ اتھے حسین دی گداگری کر رہے ہیں اور شیعہ سنی بھائی تا ڈھیر تعداد اچنے. ایک باری میں کافی سارے دہرا رہے ہیں اور دے بعد میں سطر پڑھ رہے ہیں. رضا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں صبح مگر حسین دے دشمن نو بڑی تکلیف ہے. بڑے پیسے بھر دے ہوتے کربلا جاندے ہو کو گڈی لے لو کار موٹر سائیکل جاگیر پراپرٹی. میں تین چیلنج کر کے آکھ رہے ہیں علی کا موالی ظاہر ہے اس کا تو پھر پڑھن دا کوئی لطف نہیں. میں پھر آکھ دینا صحیح کہ سرکار حسین علیہ السلام دے دشمن نو بڑی تکلیف ہونا کہ جی لکھن دے حساب پیسہ بھر کے تے کربلا جاندے رضا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں صبح دیکھتے ہیں. اونا کہ جی کیوں جاندے ہو کربلا تے میں چیلنج کر کے پیادا علی کا موالی ہی ظاہر ہے اس کا علی کا موالی ہی ظاہر ہے اس کا کہاں بے حیا کربلا دیکھتے ہاتھ سے بولو حیدر علم نو سلام کرے آئے جرت نال حیدری ہون کر لو گا. ایک قصیدہ اور پڑھیے جی. ایک قصیدہ میرا دل ہے میں تو امام حسین دی آمد دا سنا ہوں چونکہ شعبان دا مہینہ جس مہینے سیدہ دے ویڑے بڑی ہی خوشی آئی تے نوکر وہ چنگا ہوندہ جڑا سرداران دی خوشی ویچ خوش ہوئے. 3 شعبان قصیدے بڑے سنی بیٹھے آؤ مشہد بڑے قصیدے بڑے فضائل بڑی رباعیات ڈھیر سارا پڑھ گیا. بس ایک سطر اور پڑھ لی. آؤ بسم اللہ بسم اللہ آؤ سید آؤ اچھا. تو ایک سطر میرا دل ہے کہ میں مولا دی آمد دی سنا دے میں جناب
چونکہ جان دے میرے نالوں بہتر ہو مگر میرا دل ہے علی و بطول دی حویلی جڑا ماحول بنے ہے نا وہ 3 شعبان نو تسی میں پہلے آکھ چکے ہیں شعبان دے پورے مہینے قصائد سنے فضائل سنے رباعیات سنیاں او میرا دل ہے میں تن پنجابی زبان دی سطر سناواں تو جدو مولا اس دنیا تے آئے تو پھر علی و بطول دی حویلی جڑا ماحول ہے پڑھیے قصیدہ جی عرش فرش تے نور خدا دا چھایا ہے دین دا کعبہ فرش تے رب بھجوایا ہے حیدری عرش فرش تے نور خدا دا چھایا ہے دین دا کعبہ فرش تے رب بھجوایا ہے دین دا کعبہ فرش تے رب بھجوایا ہے عرش فرش تے نور خدا دا چھایا ہے دین دا کعبہ فرش تے رب بھجوایا ہے شبان حسین علیہ السلام دنیا تے آئے توزین کر رہے کو ستر فضائل دیتے سلام اس رو ٹھیک لکھ سو صحیح سرکار حسین دنیا تے آئے نبیاں دے سلطان نبی پتر نو ہتھاں تے چایا دروازے تے دست کوئی اللہ دے نبی باہر آئے ڈھیر سارے مدینے دے لوگاں دا رشا کچھ بندے بادشاہ محمد دے قدمہ تے جھکے انہاں کہ دسو تاڑے ہتھاں تے کون ہے یا بند کرو تو یا ٹھیک چلا دے ایک کام کر دے پڑھئے جی سرکار حسین دنیا تے آئے زین روے جی 3 شعبان سرکار حسین علیہ السلام دی آمد اور علی و بطول دی حویلی سرکار محمد مصطفیٰ مرشد پتر نو ہتھاں تے چایا دروازے تے دست کوئی نبی باہر آئے ڈھیر سارے مدینے دے لوگاں دا رشا کچھ بندے بادشاہ محمد دے قدمہ تے جھکے انہاں کہ تہاڈی حویلی چ بڑا نور ہے فرمایا حسین دی آمد انہاں کہ حسین فرمایا حسین انہاں کہ دسو پھر بطول دے پتر دی آمد تے ہویا کیا ہے تے نبی پتر دا منہ چم کے پیا دین کیتا خود اعلان حضور سلامت رہن صحیح اے ہاتھ چھالا کسی دا محتاج رہے جرت نال بولو حیدری جیڑی سطر میں تیلا بسم اللہ جی بسم اللہ جناب بسم اللہ حیدری بڑی مہربانی جی جس سطر تے تواڈے پتر بھرا نوکر نو خیرات ملی ہے نا اس سطر تے یقیناً میرے فضائل حصے دا ہو جاسی 18-20 منٹ ہو گئے اچھا کوئی نہیں صحیح سرکار حسین علیہ السلام دے نوکر بیٹھے ہو اے سطر دا لطف لو سائیں ایک باری نا 10 محرم دہنے جلو سجدہ حسین سجدہ شبیر بھی دین چ رکھو تے 3 شعبان حسین علیہ السلام دی آمد بھی دین چ رکھو فضائل دی میری آخری سطر ہے کسے بندے رسول اللہ دیاں قدمہ تے ہاتھ رکھے ہو سکے بادشاہ دسو تو اینا ہستیاں دا نا اون دے دنیا دا کوئی نہ کوئی مقصد تے ہے دسو حسین مولا اس دنیا تے کیوں آئے تو نبی پتر دا تعارف کروا کے پیا دن کیتا خود اعلان سجدے لئی آیا ہے جس سجدے لئی رب مسجود سجایا جیو مرشد حق کے آدھا پیا کہ ملک تے کوئی کیا کہ ملک تے کوئی مستور مرے بھاوے ہووے کوئی شہزادی اوکو کفن پویندن پہ کے گھردہ اے رسم کل شرے اوکو کفن پویندن جی میں نوکر ہوں صحیح میں نوکر ہوں دھی امیر دی ہوئے یا غریب دی
دھی مشد بھائی محلے چراہن والے دی ہوے جے جھونپڑی چراہن والے دی منڈی والے ہر دھی دے دل دیاں دو حسرت ہوندیاں جیندی ہوے تے پیکے ویڑے دی عید منگدی ہے ازادارہ مرے تے پیکے گھر دا کفن منگدی ہے لیا قرآن میں سر تے رکھ دینا عید آئیے زینب یتیم ہو گئی ہے جدو کفن دیواری آئیے تو آلیہ دے پیکے مک گئے بس ایسے وجہ تو میں رک گیا میں 70 مکمل کر رہا کہ ملک تے کوئی مستور مرے تے بھاویں ہووے کوئی شہزادی کو کفن پوین دین پیکے گھر دائے رسم ہے کل اور سیدات مر گئی آئی دی زہرا دی وائیو کو کفن سجاد پوانائی سنگیا وا قسمت آمدی جڑی بی بی آدھی آئی آلیا بہن شام مر گئی عزادارو علی دیاں دھیاں راضی ہونے ظاہرہ جائیاں پچھلے میں خواہش صاحب بند کر دیو ہے آواز تھوڑا جے کھول دیو بس چونکہ بھیراواں دا حکم آئی تو میں 8 یا 9 منٹ لے کے عزتدار مولا دے ذاکر نے انہوں دے حوالے ممبر کر رہے ہیں منڈی والے بندیاں بڑا مارے علی دیاں دھیاں نو بڑا ہی مارے شاید میں مصائب تھوڑا پڑھ دا میں 2 وین اور ساجد شاہ جی کر دے وا شجر بھائی تو میں نوکری سلام کر سکتا ہے مگر جو چونکہ میں جس لئے بار گائے چاہ رہا تو میں پھر بانیان دی حسرت ہوندی ہے سال دی انہاں میں روک کیا کیا بھئی ایک بی بی دا وین کرنا ہے تو میں اس وین دے قریب آ رہا سائیں جملہ اتنا پڑھیا گیا ہر عالم ہر ذاکر ہر خطیب اے جملہ ممبر تے پڑھیا بھئی بندیاں بڑے ہی مارے ہیں علی دیاں دھیاں تے پترانو اس وجہ تو سن کے پھر عزادار ہائے نہیں بھی کر سکتے مگر ایک دلیل میں تن دے رہے ہیں سرور شاہ جی گھر بہن ہوئی تو ضرور ہائے نکل جاسی گھر دھی ہوئی تو پھر بھی ہائے نکل جاسی کدی تو پوچھ اگر اتھے کھڑا ہوئے نالا اگر یہ جملہ پڑھ دے تو پھر ایڈیاں تے زخمیاں ہیں علی دیاں دھیاں انہاں چو دلیل دے رہے ہیں بھئی کتنی زخمیاں ہی علی دی تھی 2.25 سال دے بعد جدہ مدینے آئی ہے نا سکا بھیرائی محمد حنفیہ اس سجاد دے موڈے تے ہاتھ رکھ کے پوچھے اڈا سنا انہاں چو میری زینب کیڑی ہے مرحبا عزادارو سیدادہ اس غم دے علاوہ کسے غم میں چاہائے نہ کرو اتنی ہائے کرے آئے بھئی نال لگوا بن جاوے سکے بھیرا بہن نو نہیں سنانے پھر ایڈی زخمی آئی نہ علی دی تھی اور بڑی جرت دی مالک آئی ایک سوال ہے جڑے بزرگوں نے جنہ دی چٹی داڑی ہے سیدادہ توڑے تے میرا سوال ہے بزرگاں تے سوال ہے توڑے جڑے تسی بزرگ بیٹھے ہو ایک سوال دا جواب دیو تے میں وین کراں کائنات اچ کوئی دھی ویکھی جڑی پیکا شہر بھول جاوے بولو دسو سکلین بزرگاں تے نہیں کوئی ایسی دھی نہیں ویکھی اور دھی دا مقدر اپنے دھی اپنے پیکے شہر تو بڑا دور ہی رہن دی اور میں ایسیاں دھیاں بھی جاننا جڑیاں 15 سال بعد بھی بیرون ملک تو آویں نا او کدی پیکا شہر نہیں بھول دیاں اعتراض سے شروع تو ہے اور اعتراض تے قبر تک لے کے سن دیاں جانا ہے اسی بھئی بندے آدن شیعہ گلیاں بازاراں چ روندے دھیاں تے بھیڑاں مٹیاں تے بہا کے روندے ساری رات روندے اجی نہ روویے گل میں کردا تے فیصلہ پھر آپ کر لے کوئی ایسی دھی نہیں جڑی پیکا شہر بھلے منڈی بھاولدین دی کوئی دھی بہن ہوئے تے بھاویں 20 سال بعد ہی آوے اجے اپنے شہر تو دور ہو سی فطرت شہر دوروں دے سے تنال لینے دسن لگ پوسی او شہر میرا ہے او گلی میری ہے او میرا پیکا گھر ہے قرآن سر تے رکھ کے پیادا اے وجہ ہی ساڑے رون دی 2.25 سال دے بعد مامل دا پردہ ہٹا کے پیادی سجاد اے کیڑا شہر ہے مرحبا عزادارو اتنی تہائی کرو بینالا لگوا بڑھ جاوے اس کی عزادہ جدو میری سین پوچھیا کدی نہ روو جڑے ہائے کر کے روندے ہو شاءاللہ کسے غم میں چنا روو اے کرم ہے توڑے تے علیہ دا اے کرم ہے بطول دی زخمی دی دا میری سین پوچھیا سجاد کیڑا شہر پھر امام نہیں بولے امام دی رات ودی تو بی بی زمین تے رات ڈھان دی ویکھی تے تڑپ گئی
बीबी आदिए सफरां दा मुक्क होया, रात क्यों रोना है? मैं तो सिर्फ ना पूछे, जिगर ते हाथ आ गया और इमाम फरमाया अम्मा रोंदा में से गलियां कदी धी पेक का शहर नहीं पूछया। मातमी हाय कर दो तो मैं वैन करा, जख्मी हाथ मत्थे ते रख के बीबी आदि सजा दे मदीना है। फरमाया हाँ। बीबी आदि फिर रो नहीं, मैं कदी अलमा ले दे जीने मदीना बाहरों खलो के वेख्या। सजाद जी अम्मा मैं कदी अब्बास दे जीने सजाद मैं तो पहली बारी आ चिट्टड़ी मदीना बाहरों खलो के डिठे। लंबी मजलिस नहीं, बस दो वैन करना चाहना। एक दुआ मंगन लगा, उस दुआ के बाद एक वैन करदा, मेरे अल्लाह धी चाहे शिया दी होवे, धी भावें सुन्नी दी होवे, ए झोली चाह के शबीर दा एक छोटा जिहा ज़ाकिर आ इस मिंबर ते दुआ करदा पिया कि शाला कदी किसे दी धी नूं दुख ना आवे। हाय करो तुहाडी हाय अमीन है बाबा। धी जदन दुखी हो सी ना, एक फितरत है धी दी, ओ ना प्यू नूं दसदी है ना भिरा नूं दसदी है। दुख जदन भी दसे ना मां नूं दसे। दुख सुनिया है कैदा छुट्टियां ते करबला आई, ना हुसैन नूं दसिया ना गाजी नूं दसिया। मदीने आई ते हौसले च रही, मुहम्मद अनफियन मिली हौसले च रही, नाने दी कबर ते आई, बड़े हौसले नाल आख्या नाना मैं शाम च वल आई। अज़ादारों जड़ी बीबी इतने मकामात ते हौसले च रही है ना, वो जदा जन्नतुल बकी मां दी कबर ते आई है ना, सुनिया है उत्थे फिर खलोती नहीं, फखर भाई झण पई है ते झणदी जा ते हाथ रख के आदि किसे नूं नहीं दसिया, तुआने पई दसदियां कबर चो बाहर आ वेख तेरी धी दा सर केडा जख्मी। हाय ओ हाय नहीं कर सके आज़ादार, शायद मैं समझा नहीं सकिया। ओ मां नूं पई दसदी, अम्मा ना हुसैन नूं दसिया ना मैं अलमाले नूं दसिया। कदी ना रोवो जेड़े हाय करके फिर आंदे अम्मा तुहानूं दस रही, अम्मा एक बारी कबर तो बाहर आके वेखो तुहाडी धी दा सर बड़ा जख्मी। कबर हली बतूले अदरा दा वैन आया, वल आई है, फरमाया वल आई है। अम्मा मैं अपनी नस्ल मुका आई हूं, अम्मा तेरे शबीर दी नस्ल बचा आई है। चूंकि मातमी बैठे न मजलिस तो मातमी दी तो हाय निकल जासी। मां दी कबर ते हथ रख के पिया दी अम्मा, अम्मा मैं उन बरछी लगदी वेखी अम्मा जिन्हों मैं 18 साल बुरके च पालदी रही हाँ। अम्मा मैं ओदे बाजू भी कलम होंदे वेखे, अम्मा जिदे आसरे में तुहाडी कबर छोड़ के टुर गई आ। इस शिया बंदे दी ताए निकल जासी। अम्मा वो जिस गल ते तू बोसे देनी है ना, उत्थे मैं शिमर दा खंजर भी चलदा वेख्या। अज़ादारों पिछले 10-15 दिन तो मुकियां मेरे हिस्से दियां नौकरियां सतर ते, फकत अली दी धी दी खैरात सतर ते। अम्मा पुजी आखा साई अली दियां धियां राजी होने, फरमाया जख्मी अली दी धी मां दी कबर ते पई दस दिए अम्मा पुत्र तेरे करबला रह गए, नूहां ते धियां तेरियां लैके मैं शाम टुर गई। अम्मा एक दुख तेरी धी इंज दा वेखिया है जेड़ा ना कफन च भुलना है, ना कबर च भुलना है, ना माशर च भुलना है। शिया नौ वे मंडी वाले जेड़ा हाय न कर सके। कबर हली ते आवाज आई, गाजी दे बाजू कलम होए, अकबर नू बरछी लगी, शबीर कुसिया। इस तो वड्डा केड़ा दर्द है अम्मा? जदा मैं शाम दा बाजार अबूर करके दरबार आईया ना, ते यजीद एक हाथ ते शराब रखिया ते दूजे हाथ नाल पुछया दसो इन्हां चो अली दी धी ज़ैनब केड़ी? अम्मा मैं उस वेले जान के आखिया मेरे अल्लाह मैं भिरा दे रल्ले को मरहबा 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 मरहबा। ज़दारो ए हक आई आलिया दे गम में चाहे करन दा नौकर सही आजादा ए जिवें हाय करके पे रोंदे हो शाला किसे गम में चाहे ना करो। जेड़े बीबी दे बुरके नू रोने हो शाला किसे दुख च ना रोवो। जेड़े आलिया दी गुरबत ते रोने हो शाला किसे गम में ना राजी रवे। सही किसे 5 साल कयाम लिखिया अली दी धी दा मदीने, किसे 3 साल लिखिया। दूजी दफा अली दी धी शाम तैयार हो पई। जेड़ी भैन है ना भैन, अल्लाह ना करे किसे भैन दा भिरा मरे, वो भैन जितनी देर जिंदा रही है ना फिर वो भिरा दी निशानियां बड़ियां याद रखे। मैं एक हिस्सा छोड़े है, बिल्कुल छोड़ दिता है। मेरे दोवे भिरा बैठे शाम उस जगह ते जेड़े ज़ाहिर ताईद करे। अज भी दमिश्क दे ढेर सारे बाहर वो जगह है जिथे बीबी दी जरी है। अज उत्थे आके काफिला रुकिया तो मेरी सैंड छड़े अम्मा फिजा एक बारी मेरे नेड़े आ। सैंड फिजा है तो बीबी आखे अम्मा जदा पहली दफा शाम आया इस, फरमाया हाँ लिया। बीबी आदि इत्थे एक दरख्त आ ना जिहदे नाल मेरे हुसैन दे सारा लिसान खड़ा है। फरमाया हाँ। बीबी आदि पता कर अम्मा दरख्त है ना तो मैं अकबर दे प्यू नू रो ना लवा। बात पता नहीं मैंने कोई रोवन देसी या कोई ना। हुसैन फिजा उठे तो पीछे हटे। फरमाया बीबी दरख्त भी है तो हुसैन इब्ने अली दा मौजज़ा भी है।
معجزہ کیڑا؟ فرمایا اس درخت دیا شاخاں چو خون دے قطرے زمین تے پہ ڈال. آلیہ جی اما کوئی سفید رنگ دے پرندن جڑے پرانو مس کر دین. آلیہ اڈڑ دی کوشش کر دین مگر غم حسین اچ ڈھان دین تے زمین تے مر جاندن. اس ویلے پھر علی دی دھی تڑپی میری سین آکھیا اماں میں سہارا دے میں شبیر نو رو لواں. عزاداروں کچھ وین بی بی کیتے انہاں وینا تے آلیہ اس دنیا تو ٹر گئی. بڑے اوکھے فضا سین دا سہارا لے کے اس درخت دے قریب آ کے آلیہ جڑے وین کیتے نہائے کر دیو تے وہ وین سناواں سائی. پہلا وین کر کے پہ یادیے حسین پکھی مر گئے بہن آجا ودی جیلی بی بی آدی اکبر دا بابا نہیں بھولدا تیرا بھج دے گھوڑے تلاڑا. تیجا وین کیتا شام حال گئی ہے بی بی آدی وے حسین جتنی ضرباں تیرے گل تے لگیاں اتنے نیزے تیری بہن دے سارے چلے. حسنات شاہ جی آلیہ دی غربت پہ پڑھدا بی بی دا قتل پہ پڑھدا. فضا سین روایت کر دیئے آلیہ ایڈے اوکھے وین کیتے شام دی نگری حال گئی ہے. او منڈی آلیہ میں پردے نال انجے پڑھدا رانا وین آلیہ پہ کر دی آئی کسے مکان دیتی ہے. او مکان اتنی وزنی آئی آلیہ دے سار تے اجر رسالت آئے ہاتھ چھوٹ گئے. فضا دوئے بائی ودا کے آدھیے سجاد جلدی ماں مر گئی ہے. ایدو فضا دا وین آئے کربلا شبیر دی قبر حلی ہے. اکبر دے سینے تے ہاتھ رکھ کے پیادہ ہے اٹھی چھوڑ مزار آشام ونجائے میرے نالے دی تصویر ماں مر گئی ہے. ہائے مرحبا کرو ہائے زندگی دا کوئی پتہ نہیں ایک باری ہائے کرے نوکرا عزادارو نوکرا آباد روے نوکرا. شبیر وین کر کے پیادہ ہے اٹھی چھوڑ مزار آشام ونجائے میرے نالے دی تصویر ماں مر گئی ہے. ادھے منٹ دی پڑھائی ایک باری میں نے بول کے دسو انہاں ہستیاں نو نا غسل دی لوڑ نہیں مگر تحفظ شریعت اور تیرے اور میرے سمجھاون واسطے غسل مرد مر جائے تو غسل مر دین دین پانی بھی مر دین دین بولیا ہے. عورت مر جائے غسل عورتاں دین دین پانی بھی عورتاں دین دین. اس تو وڈی غربت میں کیری پڑا شام دا جنگل حافظہ کئی واری ہاتھ وڈائے سجاد او من پانی نے میں آلیہ نو غسل دیوا. شام دا جنگل پیو تے پتر پانی بہدے رہے آلیہ نو غسل ملدا رہیا. ہن منڈی والے میں بول کے دس جڑا پہلا جملہ تو سمجھ دتا ہاں میں ہن جملہ پڑھدا. ہن میرے دسو غسل تو بعد کیڑی شے دی لوڑ؟ اچھا بولو عزادارو کیڑی شے دی لوڑ؟ فضا دی کفن دے مدت دی ابا چو دور چھڑ کے آدھے دادی بچ گئی ہے کفن پاوا. علی امیر دی دھی دا کفن پہ پڑھدا علی امیر دی دھی دا کفن پہ پڑھدا. او شالا کسے غم وچ نہ رو اے میرا اے میں جھولی چا لئیے اے ہائے کری تیری امین سیدہ حسین دا ذاکرہ میرے اللہ جتنے آلیہ نو پیرونے ایک واری انہاں نو شام بلا. دوجی دعا پہ مگدا جدا شام بلاوے وقت کلا نہ بلاوے یا دینال ہوئے یا بہنال. اگلی منت تیری میں پیا کردا جدن شام غریباں نے قبرستان جاوے ہاتھ پیا بندا پہلے فضا سین دی قبر تے جاوے ماوا دھیاں نو رلا کے شکریہ ادا کرے. شام دا جنگل سجاد دی رات ودیے فضا دی روندا کیوں ہے آدھے دادی میاں چاون واسطے چار بندیاں دی لوڑ ہوندی ہے. او منڈی والے باوے جو بڈڑی آئی آدھی رو نہیں اگلے پاوے تسا چاہو پچھلے گو میں تیری وفا تو بہنوں دے پردے قربان کرا. سرور شاہ جی باوے جو بڈڑی آئی دوئے پاوے چاہ کے پیا دیا آلیہ ہون تمات راضی ہے. آخری حصہ اوتھے آئیں جتھے قبر آئی سجاد ارادہ کیتا میں علی دفناواں. ایک نور دی اماری لتھی او دے چو پہلے پہلے وین آیا ہٹ ونجو میں نبیاں دا سلطان واتواز آیا میں علیاں واتواز آیا میں حسنہ منڈی آلے اسلے شام حل گئی ہے جدہ ہولے ہولے وین آئے پہلے آنا لی امیر آئے میں کربلا دا غریب آیا شبیر دا نام آیا میت حل گئی ہے. او
میں شبیر میں ایک گل کا جواب دے کیوں نہیں آیا سن مات میری مال من بنین دالا اور دس راضی ہے ایک باری ہلکے دماتمی ہاتھ چاہے آخری وین ایک باری ہلکے دماتمی ہاتھ چاہے چھوڑوا اس میں ممبر میرے سال دی محنت بھیراوانی شام ہل گئی جدہ وین آیا ہٹ ونگا میں علی دی نو ملنا ہے او جڑے دھیاں دے پیو سارے ہٹ گئے علی دی دی میت آئین سیدہ دے بول بابا ملنا ہے علی دی دھی نہیں بولی سیدہ دے زینب او میرے نال تے میں بولی پیانو دسیا کہ میں بولی نال شرابیاں دے میں کڈا سچانا وہ خدا دے کہ میں ٹریے سوڑیا صحیح